اللہ وحدہ لا شریک نے اس آیا مقدسہ دے اندر انسان نو دنیا تے زندگی بسر کرنے والے نو اللہ نے آخرت دی فکر دی طرف مائل کیتا کہ دنیا تے رہ کے اس زندگی نو رنگ رنگیلیاں دے اندر نہ گزار، اس زندگی نو اللہ وحدہ لا شریک دا منکر ہو کے بسر نہ کر، اس زندگی نو اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے وچ گزارے گا، پھر تیری زندگی بھی اللہ حسین بنا دے گا اور آخرت دے اندر بھی اللہ حسن پیدا فرما دے گا۔ اگر صرف اس زندگی نو رنگ رنگیلیاں وچ گزاریا، رب رسول دے نافرمان ہو کے گزاریا، تو اللہ وحدہ لا شریک جل مجدہ الکریم نے فرمایا جس دن یوم یقوم الحساب دا دن ہونا ہے نا، اس دن اللہ وحدہ لا شریک دے دربار دے اندر حساب بھی دینا پینا ہے۔ اس دن مالکی یوم الدین دی بارگاہ دے اندر جو دنیا کائنات تے کیتا ہے او دا حساب بھی اللہ دی بارگاہ دے اندر پیش کرنا ہے۔ اس کر کے اللہ نے فرمایا کیف تکفرون باللہ، تسی کیوں منکر ہو گئے جے اللہ دے، وَكُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ، حالانکہ اللہ دی ذات او ذات ہے کہ جن نے تسی مردہ سو تے تانوں زندگی عطا فرمائی۔ او اللہ ہے، او دے منکر نہ بنو کہ جن نے تانوں مردہ ویکھ کے تسی مردہ سو، تانوں اللہ پاک نے زندگی عطا کی تھی۔ تو فرمایا ثم یمیتکم، جن نے زندگی دیتی ہے نا او رب پھر تانوں موت عطا کرے گا، تہاڈا اعلان ہوئے گا مسجد دے میناراں وچوں، اعلان ہوئے گا ثم یمیتکم، فلاں بن فلاں قضاء الہی نال فوت ہو گیا، ثم یحییکم، نہلا کے غسل دلا کے کفن پہنا کے جنازہ تیار کر کے چار پائی تے رکھ کے جس ویلے جنازہ پڑھ کے قبر دے اندر تینوں رکھن گے، اللہ کریم نے فرمایا ثم یحییکم، تیرا رب پھر تینوں زندہ فرمائے گا۔ پھر اس سوال و جواب دی نشست ہوئے گی، تیرے کولوں عقیدے دے سوال کیتے جان گے، ثم الیہ ترجعون، اللہ نے فرمایا پھر تو اللہ دی طرف لوٹ جان والا ہے، یعنی محشر دے میدان دی طرف، حشر دی طرف لوٹ جان والا ہے۔ فرمایا اس رب دا منکر نہ بن، اطیع اللہ و اطیع الرسول، فرمایا اللہ تے اللہ دے رسول دی اطاعت دے وچ وقت گزار۔ اطاعت خدا موت آ کے رہنی، اللہ دا قرآن نے فرمایا چاہے مضبوط قلعیاں وچ بھی بند ہو لو، موت اس مقام تے بھی آ جائے گی۔ آکسیجن جس مقام تے نہیں پہنچ سکتی، سائنس گھٹنے ٹیک گئی، جس بند محل دے اندر، بند کمرے دے اندر آکسیجن نہیں جا سکتی، موت دا فرشتہ اس مقام تے بھی چلا جاندہ ہے، موت اس مقام تے بھی آ جاندی۔ فرمایا بروج مشیدہ، مضبوط قلعیاں وچ بند ہو لو، موت اس مقام تے بھی آ جائے گی۔ حضرات ایک ایک ساہ قیمتی، انسان دی زندگی دا ہر ساہ نو مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا وفادار بن کے ساہ لینا ہی خدا تے خدا دے رسول دی وفا دے اندر لے۔ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرمایا پانی پرن سہیلیاں ترنگا رنگ کھڑے، پریا اسے دا جانیے جدا توڑ چڑھے۔ اگر اے زندگی نو جڑے ساہ اللہ کریم نے عطا کیتے نے بدماشی، فحاشی، اریانی دے اندر
رب رسول دی نافرمانی دے اندر گزار دیتا تو رب کعبہ دی قسم قبر اور آخرت دے اندر ذلت تو سوا کچھ ہاتھ نہیں آئے گا۔ اگر یہ زندگی اللہ تے اللہ دے رسول دے فرمودات دے مطابق گزار دیتی پھر قبر بھی اور حشر بھی اللہ رسول دے انعام و اکرام دے نال انسان ویکھدا جاوے گا کہ اللہ کریم نے مینوں کتنی عظیم نعمتاں دے نال سرفراز فرمایا ہے۔ آج انسان کہندا ہے کہ آ جہان مٹھا اگلا کنے ڈٹھا، لیکن یاد رکھو، آؤ گل کریے سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ، امام الانبیاء علیہ السلام نے جنہاں نو جنت دی بشارت عطا فرمائی، جنہاں نو جنت دا سرٹیفکیٹ جنت دے مالکاں عطا کیتا ہے۔ جنت دا مالک ساڈا نبی ہے، بولو جنت دا مالک ساڈے مصطفیٰ جان رحمت، جنت خدا دی، مالک اللہ نے مدینے دے تاجدار نو بنایا ہے۔ تے جڑا مالک ہوے او دے کولوں ہی منگیا جاندا ہے۔ سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ 10 صحابہ او شان والے مصطفیٰ جان رحمت دے غلام نے جنہاں نو امام الانبیاء علیہ السلام نے دنیا تے رہندے ہی جنت عطا فرما دیتی۔ فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ۔ آقا نے 10 صحابہ نو جنت دی بشارت سنائی، انہاں دے وچ جناب عثمان پاک دا نام بھی آندا ہے۔ حضرت عثمان غنی ذی النورین آرام کتے فرما رہے نے؟ جنت البقیع شریف دے اندر، حضور دے قدمین شریفین دے اندر۔ اللہ موقع نصیب فرمایا تو میں جنت البقیع شریف دی حاضری واسطے گیا تے جتھے سیدنا عثمان غنی ذی النورین پاک دا مزار شریف ہے نا، اتھے 2 شرطے کھڑے نے، 2 پولیس والے۔ میں انہوں نے پوچھیا اینا حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ، وہ دس دے نہیں، کہندے نے واللہ عالم، واللہ عالم، اللہ نو پتہ ہے، اللہ نو علم ہے۔ حالانکہ کیونکہ انہوں نے تربیت انہوں دی ایسی کیتی گئی کہ نہیں دسنا نہیں، لیکن اے پتہ ہے کہ جتھے پوری جنت البقیع شریف دے اندر 2 کھڑے نے نا، اوتھے ہی روضہ مصطفیٰ جان رحمت دے داماد حضرت عثمان غنی، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دورے داماد نے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے، حضور دا اتنا قرب اللہ نے عطا فرمایا ہے آپ نے، تے جنت دی بشارت، جنت دی مور، جنت دا ٹکٹ میرے آقا نے ظاہری زندگی پاک وچ عطا فرما دیتا۔